صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا قائدا وناصرا بدليلا وعينا حتى تسكنه أرزقا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل وفرج آل محمد، إلهي امام زمن دے ظہور وچ تاجیل فرما، بانی مجلس دی توفیقات خیر وچ خدایا اضافہ فرما. غلام مرتجز ایک بچہ بیمار ہے، مجلس آزاد صدقہ میرے مولا مکمل صحت عطا فرما، اس نگری نو آمد امام تک میرے مولا آباد فرما. خدایا جتنے ہتھ بلندن دنیا و آخرت وچ کامیابی عطا فرما، جانگیر بھائی سمیت انہاں بھائیاں دی خدا زندگی دراز فرما. خدایا انہاں دے مرحومین دے مالک مزید درجات بلند فرما، اتنے حد بلند ان سارے انو 14 دا زوار بنا، 12ویں بادشاہ دا ہنے زبور ہو گئے. تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بلند واسطے ماشاءاللہ جی، میرے مولا تو کو اپنی امان وچ رکھے تے صفے آزاد تے بندہ تشریف کھیناں دے تے تھوڑا اگاں اگاں تھی آندا یا تے اگاں جا نہ ہووے کرما لے ایویں تھوڑا تھوڑا اگاں تشریف کھینا ہوئی تھا، مہربانی کرو اٹھ کے آو، اٹھ کے تھوڑے تھوڑے اگے آ سونا تے وتاں تھوڑے نال ممکن ہے کہ کوشش ہمت کر کے اگاں آ وجن تھوڑے جے ایک ایک قدم اگے آ جاؤ، مہربانی فرما لو، آ جاؤ آ جاؤ آ جاؤ، کچھ نہیں ہونے لگا، آ بیس کم کرو، چل مولا تن سلامت رکھے. انشاءاللہ جی 9 ذی الحج مجلس عذاب ماشاءاللہ مولا دے ڈھیر سارے مدہ خان اسے بارگاہ چی اسے تے میں بھی انشاءاللہ ضرور سلام کر سا تواڈا. تو بغیر انتظار کیتے مجلس دا آغاز کروں ہے، وعدہ وفا ہو گیا میرے بھائیاں نال، میرے مولا انہاں دے رزق عزت آبرو وچ اضافہ فرمائے. کنیت ہے ابوالحسن، کنیت ہے ابوالحسن اور نام ہے علی. اچھا مولا دا نام نامی آوے تے چہرہ جاوے کھل، یہ چھوٹی جی غلط نہیں ہے. ایک بندہ میرے مولا کو لایا سائیں تے کول بہ کے آکھن لگا، مولا جدوں کوئی تواڈے دادے دا نام لوے، جدوں کوئی تواڈے دادے دا نام لوے دل میرا بڑا خوش ہوندا ہے، روح میرا بڑا راضی ہوندا ہے، طبیعت میری بڑی فریش ہوندی ہے. معصوم فرمائے تیریاں تبلا دو ذمہ داریاں، مولا او کیڑیاں؟ فرمائے اگر میرے دادے دا نام چنگا لگدا ہے سب تو پہلے خدا دا شکریہ ادا کر، پھر باہر جا کے ماں دا شکریہ. علی دا نام چنگا لگدا ہے، بیدار ہو جاؤ. میں صرف تانوں دو چار جواناں نوں نا تاں اٹھاندا ہاں کہ مجلس دا ماحول ہوندا ہے سلسلہ انہاں بچیاں دے درمیان، تسی بابا تے اے ہک بہ نال کوئی نہ ہسے نہ میں کرسن پوری مجلس انج کرسن میرے نال، تے تسی اے درمیان وچ آ جاؤ نا، تسی اٹھ کے سیانے بندے ہو ماشاءاللہ، تسی بھائی تواڈے نال، تسی اٹھ کے درمیان جتھے آ جاؤ انہاں دے درمیان بیٹھ جاؤ تے اے ٹھیک ہو جاسن. دو دو نو اس سائڈ سائڈ تے کر لو، تسی درمیان وچ بیٹھ جاؤ. ہاں جی بہت مہربانی تواڈی، دو چار اے پیچھے رہ انہاں درمیان تسی بڑھنا جڑے تواڈے پیچھے بیٹھے جی. میرے مولا انہاں نوں سلامت، آکھنا کچھ نہیں انہاں نوں، بس نال بٹھانا سی، ایک سلوات اچھے آواز نال پڑھنا سی. اللہ علیہ وسلم.
نیت ہے ابل حسن سائیں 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 تو سیانے ہو میرے الباس نہیں تو نیت ہے ابل حسن اور نام ہے علی نام بھی پہلے علی جیسا تو نیت بھی پہلے علی جیسی بس فرق کتنا ہے پہلے علی کو علی مرتضیٰ احدن ایکو علی رضا آتی مل گئے مل گئے ترائے بسم اللہ السلام ترائے زمانتا ہن ساڑھے اٹھویں بادشاہ دیا پہلی زمانت بڑی توجہ نہ گیا سنی پہلی زمانت زامن زائر زامن مسافران زامن آہو چی رکھے نہ رہے زامن زائر کے کو اہدن زامن زائر ایک باری پھر سن لو زامن زائر کیا مطلب ہے میں جیسے طالب علم تو گھن کے اپنی مرضی دے عالم دین کو پوچھو میرے ڈکھنا ہے ایک کو جواب دے سی زامن زائر کیا مطلب ہے اپنے روزے دے زوار نو جنت دی زمانت دے ورنہ بارے توڑی کیا بات یا بولیا کرو میرا سونا مولا تمہیں سلامت رکھے زامن زائر اپنے روزے دے زوار نو جنت دی زمانت دینے والا باقی جتنے آئمہ دے زوار ہیں اگر کوئی کربلا دا زوار ہے پیارے بھائی میرے دیکھو اگر کوئی کربلا دا زوار ہے بشارت ہے جنت دی کیا بشارت ہے جنت دی اگر کوئی کاظمین دا زوار ہے بشارت ہے جنت دی تُسی کتنا قیمتی وقت کڑ کے اس ہفتے ہے بیٹھے تو اندر سب کتنا ایک وقت ہے مزم فرمیندن جیڈا وقت مجلس تُسی آ کے باندے ہو اے زندگی چھ اکاؤنٹ نہیں ہوندہ ٹھیک ہے تو پھر بندہ ایتھا آ کے پھر ایتھے ساریاں پریشانیاں سائیڈ تے رکھ لو مولا دے فضائل چہرے تے خوشی آئے اچھا بولنا توجہ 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 کچھ بھی نہیں ہویا کچھ بھی نہیں ہویا توجہ رکھا ہے سائیں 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 میں تے تواری واسطے پڑھ رہے ہیں اگر تسی بالکل حشاش بشاش ہو کہ ببو تے میں تن کچھ بھی نہ آکھا با تسی سچے کبھے ویکھ دیو مت میں کچھ آکھنا پہ بیند ہے شامل ہوئے جی اچھا مولا دے نام تے چلو بولنا اٹھ کے بولنا واہ واہ کرنا اتگا لگ گئے سرکار فرمیندن میرے دادے دے نام سن کے اگر مومن دلوں مسکرا پووے چھے مہینے دی نماز شب توں افسلے سائیں اگر کوئی کاظمین دا زوار ہے بشارت ہے جنت گھبرانا نہیں جائے جی اگر کوئی سامرہ دا زوار ہے بشارت ہے جنت دی مگر رضا دا زوار ہے زمانت جنت دی پیارے بھائی زامن زائر زامن زائر زامن زائر میرا جملہ سجے کبھی نہ جائے زامن زائر باقی جتنے آئمہ دے زوار ہن بروز محشر باقی جتنے آئمہ دے زوار ہن او اپنے امام کو تلاش کرے سن رضا اپنے زوار کو تلاش کرے آپ نے رات اٹھا رہے ہیں سائیں زامن زائر آئے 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 میرا دل ہے کہ میں مولا دا ایسا فرمان توڑے سامنے پڑھا کہ دلوں خوش ہو جائے چل جائے گا پڑھتے میں رہا میں پریشانی ہے بے نہیں چل رہا لیکن تون زیادہ ہے تو جو رکھا ہے چی زامن زائر
کتنی دیر واہ واہ کرو تے پھر میں فرمان پڑھاں. اٹھویں بادشاہ فرمائیں جڑا میرے کل ایک واری آوے میں رضا ترے واری ہوں. آئے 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 جاؤ جاؤ بسم اللہ ماشاءاللہ سلامت رہو جی. جڑا ایک واری آوے میں ترے واری آ. مولا کیڑے ویلے؟ سرکار فرمیندے نا میرا زوار آندے سوکھے ایلے تے میں آنا اوکھے ایلے. مولا تساں کیڑے لے آندے ہو؟ بادشاہ فرمیندے پہلے واری میں اپنے زوار کول تڈاں آنا جدا ملک الموت آندا ہے. میں تھوڑے جے بندے رہ گئے ہیں وہ بھی امید ہے کہ شامل ہو جان گے. جدوں ملک الموت آندا ہے ادوں میں رضا آندا. میں ادا خیال نال ملیں اے عام نہیں اے میرا زوار ہے. دوسری دفعہ فرمیندن قبر اچ سوال و جواب والے جدوں فرشتے آندن ادوں میں رضا آن. میں ادا خیال نال پوچھیں اے عام نہیں میرا زوار ہے. آ میرے مولا اے جتنے موجود ہیں انہاں سارے آنو بڑی جلدی مشہد بلا. جس بندے اپنے واسطے آمین ہی نہیں آکھی وہ بولے گا کدوں پھر جملے تھے ہیں. تیسری واری بادشاہ فرمیندن اس کولی مشکل ہے تو سا کتنی دیر بھوانے والے واہ واہ کرو. جملہ بڑا ہے. تیسری واری بادشاہ فرمیندن پلے صراط میرا ظاہر سوچ دے میں گزراں کیویں انو میں رضا آندا میں آدھا خبران نہیں اگے میں ٹردا میرے پیچھے پیچھے. سائیں سائیں مہربانی سلامت رہو جی. میرے پیچھے پیچھے تو آ جا اور مولا دے میرے مولا تو لے جائے اور میری دل تو دعا ہے اس روحانیت والی مجلس عزا اس ماحول وچ اس ذکر پاک وچ دعائیں قبول ہونی ہیں. تھوڑے ساڈے ممکن ہے کہ منگن وچ فرق ہو سکدا ہے انہاں دی اتاش تے کوئی فرق ہی نہیں ہے. بہت سخی کریم گھرانا اتے آ کے بیٹھ. اچھا مولا دے حرم تے جاؤ گے نا سائیں تے تو نوکر دا جملہ یاد آسی اٹھویں بادشاہ دے مولا دے حرم تے کم جاری ہے جاری ہے کم مولا دے حرم تے بے بہا کم ہو رہا ہے. ایک عیسائی انجینئر آیا ہے تے اس ڈٹھا ہے کہ مولا دے حرم کول نہ ایک دروازہ ہے ٹھیک کر لے سا وہ صرف مریضاں واسطے. تھوڑے چ کتنے بندے مشہد گئے ہو کوئی؟ اچھا جتنے تسی گواہی دیویا ذرا جڑے نہیں گئے دعا کر رہے ہاں میرے مولا لے جائے. وہ سپیشل مریضاں واسطے دروازہ ہے سائیں وہ مریضاں دیاں لائناں اور سارے مریض دعا مانگ رہے انہوں اتنے کھڑ کے. وہ عیسائی انجینئر گزرتی جا تو ایویں ویکیا تو اتنے رش ہی بڑا. اس پوچھے ہے ایرانی کول بھی رش کیوں ہے ہوں لطف گنا ہے رش کیوں ہے ایرانی آتے بھی اتنا ساڈا ڈاکٹر رہندا ہے اتنے ساڈا ڈاکٹر رہندا ہے. اس کا کیسا ڈاکٹر ہے جڑا سارے مریضاں نو ہکو واری ویکھ رہا ہے ورنہ تے مریض باری باری جواب وچ پتہ نہیں کون کتنے بولے. اس آکھے اے مریض اتھے ہے مریض جتھے بھی ہوے ویکھ لیندا ہے. ہاتھ اٹھا رہے تہاڈی کیا بات سائیں سائیں تہاڈی کیا بات سلامت رہو. مریض جتھاں بھی ہوے اے ویکھ لیندا. اچھا بیٹھن دا وقت کیا ہے
اس ڈاکٹر دے بیٹھن دا وقت کیا ہے؟ مسکرا بوے ایرانی جواب بچھا دے، اے ڈاکٹر وقتاں دا محتاج نہیں، جیسے لے دل لے جا۔ اچھا اس کے مریض کدائی ہووے، بھامیں آئے مریض کدائی ہووے، توں جا اس چلا گیا، توجہ رکھا ہے چھے۔ پھر دسیا کہ ساڑے مولین اتھے مدفنن اور بادشاہ دعائیں سننن، اون دعا سنے اس دی، گڑ گڑا کے اور سامنے آ کے آ دے، میں نہیں پتا انہ آکھے تو سن ڈاکٹر ہو، تو اے بھی آکھا نے مریض جتھے ہووے اوتھے ویکھ لین دے ہو، تو لہذا تو ان تے پتا ہے ان کہ میں کس واسطے دعا مانگ رہے ہیں، پتہ نہیں کون کتنا بولے گا۔ تھوڑی دیر بعد دعا مانگ مانگ مانگ، موبائل تے کال آ، کال نہیں اٹھا رہا، ایسائی انجینئر کال نہیں اٹھا رہا، بس دعا ہی مانگ رہا ہے، اے ہی آکھ رہا ہے، میں نہیں پتا ہی نہ آکھا تسی ڈاکٹر ہو، یہ تو ان ڈاکٹر ہو، تو ان پتا ہے کہ میں کس واسطے دعا مانگ رہا ہوں۔ جدو وہ دعا مانگ کے سائڈ تے ہویا، موبائل ویکھیا تو گھر والی دی کال، پوچھیا بھی کیوں بار بار کال کر رہی، تو سکے میں دسنا چاہنی ہاں، جڑا ڈاکٹر تو بھیجے ہے بچی ساڈی ٹھیک ہو، ڈاکٹر اپنا نام کیا دسے آئے؟ اس کے جی نام اپنا رضا دسے، ایران مقروض مشہور لنگر، دسترخان میرے آقا دا مشہور، بڑا بے بہا رش، لیکن ہر نماز تو بعد مشہد المنہ کر کے آ دیو، السلام علیکہ یا غریب الغربا، ایڈے بڑے امیر نو غریب کیوں آتے ہو؟ میں بجائے لفظ پڑھن دے ایک لائن ہے وہ پڑھ دے ماں، وقت تھوڑی ہائے آئے گی۔ ستویں بادشاہ دا جنازہ ہے نا جی، آخر سرکار فرمیندے نا، اج بے شک بیت اللہ وانگوں میری پاک زری اتھے رش ہوندا ہے، ذرا لین سمجھ نہیں، اج بے شک بیت اللہ وانگوں میری پاک زری اتھے رش ہوندا ہے، پر پتر ہمیں اس قیدی دا، کوئی تو سمجھ رہا ہے تمہیں کہ پر پتر ہمیں اس قیدی دا جیندا اج تائیں توک لتھا نہیں، اے جوانی تے ہے کر رہے ہیں نا، جڑے جواناں دی ہے اجے تے نہیں آ رہی، اوہی مصائب سن رہے تے ہے کر رہے ہیں نا، میں صدقے ہوا ہوں۔ اگلی لائن تے میرا دل لے جتنے بیٹھے اوچی ہے کرے آئے، امام فرمیندن میرے ظاہرو میں تا رونا میری رول گئی ہے بہن پہاڑا، میں صدقے ہوا بزرگا دینے کے بارے پہ راکھتا ہوں، امام فرمیندن میری رول گئی ہے بین پہاڑا بیچ جیندہ آج تہیں ہجر مکا نہیں، میں کلو غریب رضا مولا تن ایران لے جائے، پوچھ پوچھ تھک جاؤ گے، صدا دیاں قبران مکسن، ہر سال جاؤ گے تن دسن گے اتران دے لوگ، بے آؤ تن زیارت تے لے جاوا، تو پوچھ سے کہن دی قبر ہے، اکسے یہ بھی موسیٰ کاظم دی دھی دی قبر ہے،
اللہ تھوڑی ہائے قبول کرے. اے بھی موسیٰ قاسم دے پتر دی قبر ہے, اے بھی موسیٰ قاسم دی دھی دی قبر ہے. ہن تہاڈے چ کون ہے کرسی؟ چند بندیاں دی اجے بھی ہے نہیں آئی. 19 پتر, 18 بزرگو تھیاں, نہ کسے پتر دی قبر مدینے, نہ کسے مولا رنگ لگے دھی دی قبر مدینے. رول گئی میرے مولا دی اولاد. اس مجلے سے جتنے سادات بیٹھے, شبیر دا مدا خان ہو کے, تہاڈی جد دا مدا خان ہو کے, تہاڈے کول اجازت منگساں جت کوئی سادات بیٹھے, بندے میرے ہتھ ہیں. روایت میں کھلیندا نہیں لیکن اشارہ ہے, اے ستواں امام او مظلوم مولا جن دے زندہ پتراں نوں دیواراں چ کھڑایا نے, ہمیں صدقے ہو جاواں, ہمیں صدقے ہو جاواں. رجب دا مہینہ ہے, شبان ماہ رمضان, ہر بھین بھران وحدیے رشتہ ایسا ہے نا, ماں دا پتر نال, بھین دا بھران نال, دھی دا بابے نال. بابا جیڑا دور ہوئے دھی آدھی بابا آگے پیچھے آ نہ آ عید تے ضرور آ. بھران بھی بھینا ایویں آدھی ہیں, کوشش کریں عید تے ضرور آویں. بھینا بھرا بلوین دیئن, میں اوش ازادے دے دو وین کرن جنا کو بھینا ٹو رہی عید آلے دن نے. کوئی تے ہے کر رہے ہیں, آجو آجو بسم اللہ, بس میں تواڈی انتظار ہی چاہیے. آو بسم اللہ. میرے مولا نظر بد تو محفوظ رکھے, بخت عزت اچ میرے مولا بے بہا اضافہ فرمائے, انتہائی خوبصورت مولا دے مدا خان, انتہائی پیارے انسان سید سردار با نجم شاہ جی تشریف فرمائے. تو ایک وین کر کے ممبر نان دے حوالے کریے. نا قاسم مشہور ہلے آلے, ایک بے قاسم دا ذکر سنن دے ہو, وہ امیر ہے ہے کرے ہے ہن سجے کھبے نہ وکھے, اے غریب ہے او ای وجہ تو امیر ہے, اوندا بابا امیر ہے. اکھے چاسو آ گئے, اے ای وجہ تو غریب ہے, اے قیدی دا پتر ہے. لما جل ولی کل پر رومن والے عزادارو, میرے مولا بڑی جلدی ظہور ہوئے, سادات دے ویڑے وس پمن, او آمینہ کی کرو. بڑے لوگ اجڑے پھر وس پے, اے گھرانا انج اجڑا. اسے آ نہیں آجے میں علم نو گواہ بنا کے آکھ رہا ہوں, وقت امام دی میرے تے نگاہ ہے. اگلا جملہ پڑھن واسطے میں سوچ رہا ہوں, بے کچھ بندیاں دی ہے بھی نہ آسی, وقت میں تکلیف ہو سی, بے ایڈے دکھے جملے تے ہے نہیں آئی. اعتبار میرے بعد بابے نے پڑھنا ہے تو ناظر ممبر بھی اعلان کرے سی, سید نجم الحسن شرازی صاحب. میں بھی آکھ ہے سید نجم الحسن شرازی صاحب, تسی آکھ کے پوچھو تے بابے نے بھی اٹھ کے آکھ سن جی میں سید ہاں. میں اس ویلے دا وین کر رہا ہوں, ماں منہ چم کے آکھے تو نہ دسی میں سید. میں بسم اللہ کڑے آزادار آوازاں بلند کر سکتے ہو, آوازاں آزاد کر سکتے ہو, کریا میں دو وین کرنے. پوچھے تے آکھیں غریب الوطن,
رولا ہویا مسافر میں لکھنے میرا چرمین ہے رولا ہویا مسافر پہنچ گیا ابو بصیر نامی مومن کو ہن تے اعلان ہے مجلساں دا اسے شہر وچ کتنی مجلساں اج کتنی مجلساں آزاداری وت گئی تیرے سامنے مولا دا نام آزاداری ہو رہی ہے مہیا ہے اس ویلے دی گل کر لگ گیا بندے چھپ چھپ روندے ہیں شبیر نو سارے نمازی چلے ونجے نا ابو بصیر مسجد ابوا بند کریا تے اچا وین کر کے ابو بصیر کربلا منہ کر کے آکھیا مولا میں کو بھولدا نہیں تیرا بھجدے گھوڑے تو لڑ میرے نے کہا سائیں تھوڑا جاگ جاؤ بھائی تھوڑا سر چاؤ سفتے مجلسی ازائج اچھا کچھ بندے آدھی ہے نہیں آدھی نا سفتے بیٹھے ہیں شکل بنا لو اجر ہے چوتھے امام مجلس کرائی چوتھے مولا نے مجلس کرائی ایک بندہ منہ تے کپڑا رکھ کے رو رہے ہے مولا اس کول چلے گئے مولا فرمائے میرے جد نو رونا نہیں آدھے مولا رونا پر شرم آدھی امام فرمائے رونا بے کفن نو کیا فائدہ ہوں جوانی دا جڑی انہاں دے مصائب وچ ہے نہ کر سکے رومن والے آزادارو دکھائے مہرو صرف ابو بصیر دا وین مکا ہے سید اٹھ کے آدھے آکھیں تا ایک وین میں کراں بزرگاں ہے کیتی ہے انہاں بزرگاں دا ماتم ہے بھائی دی ہے آئیے جمان نزدار سر چوائے ابو بصیر آدھے تو بھی مومن ہے سیدہ دے ہاں ایک وین من کرن دینے ابو بصیر آدھے کر دو میں ہاتھ سید سر تے رکھے شام المو کر کے دھاڑا مار کے آدھے نہیں بھول دا تیرا شرابی نال بولنا مگدے میری پڑھائی ابو بصیر نامی مومن کل ریا داڑی لائے پئی بھینا نہ ڈٹھی گھر والی کولا بیٹھے دی ساڈی بھی جوان ہے داڑی اس مسافر دی بھی لائے پئی عقد کراں چا آدھی منع نہیں کریں دی ہائے پتہ نہیں کون گہرائی چ جملہ سمجھے تے وت ہے کرے آدھی رکیں دی نہیں اس نال کریں جدا پتہ ہی نہیں کون ہے ہائے بیوی دے منہ تے ہاتھ رکھے ادے وقت نہ بولے کنڈ کر کے ٹرے تے میں موسیٰ کازے والے شادی والا دن آ گیا مگے میری پڑھائی کلیاں بہ کے رو رہے ہیں چند مستوراں گزریاں روندا ڈٹھا اتھے آئیاں جتھے ابو بصیر دی دھی بیٹھی کس مظلوم نال تیرا حق دے میرا دے دیو میں وین کراں چاں کس مظلوم نال تیرا حق دے جڑا رو رہا ہے مومنا دی دھی تڑپ گئی ہے جنا قدمہ تھی آئے ہو ایمیں پچھے ٹر جاؤ انہوں کو کنیز پہ یادی رو نہیں کنیز پہ یادی آئی رو نہیں تیرا گھر جتھے بھی ہے میں بابے دی منت کر کے دن بدوال ایسا تیریاں وطن تے بھینا ہیں تو تو بلا سیدہ دے تیرا بھلا ہوئے میری کوئی ہکے شادی ہو گئی شادی تو بعد ہر بندہ پتر منگ دے علیدہ بن بویا تھوڑی کو رپیٹ کرائے میں کھول دی وے دعا دے ہاتھ چاہ کے آکھیا میرا اللہ میں نے ایک دھی دے چاہ جڑی میں مسافر سید دے جنازے تے وین کر لوے اللہ نے ایک دھی دتی میرے ڈکے مصائب دا فکر ہے انج دھی نو سید چایا تے کوئی بھین یاد آئی سی دھی دا نا بھین دے نا تے رکھے اسی ساڑھے ترہ سال دی تھی ہو گئی سبیل تو واپس ملے فاطمہ جی بابا آج میرے کل سمپو اچھا بابا انج بازو تے سر رکھیا
تے ایڈا رونا دھی اٹھ بڑی بابا کیوں روندے ہو سیدہ دے فاطمہ ہون اس جملے تے سانجی ہے کرے فاطمہ پردیس اچ اگر میں مر جاواں تا مین کر لے سی اے حق ہے جی میں ہون سانجی سارے ہیں جگر جی وہ پہ سلامت لو با نجم سائیں اگے ونجے یا تا ایک ودا آج قدم چیندے دھی دامن پکڑ میں ود قدم چیندے ود دامن ود قدم چیندے ود دامن ایس جملے دے بعد مینے میرا دو زانو ہو کہ سید مٹی تے بہ گئے فاطمہ نہ جاواں بابا جا پر جلدی آویں تے کو انہاں دا واسطہ ہے جنہاں نوں چھپ چھپ رونا ہے سبیل تے آئے جنہوں شربت پلائے اسے زہر کھوائیے اٹھدا بہندا دیواراں دے آسرے دلدا دروازے تے آ کھڑے فاطمہ دروازہ کھول بابا کھڑ نہیں سکدا عزادارو دھیویں آئیے جویں جھی کالے پاسے پانی آندا ہے دروازہ کھولا سی بابے دے منہ چوں خون آئی سن دو سے ساڈا ستوائی مام جدر رام موسیٰ کالے
بسم اللہ اچھا میں نو کرا اے خاطہن میریاں بھیڑا دے جڑے ہن بابے دلنا اے مکھ زندگی گئی اے مرحبا چلو اتھا نوہا میں پڑھ دینا بھائی جان روکے آلے روڑ والے آجادار زندگی مکھ گئی تو کو پتا اے دھیا پیو دے جنا عبادت کرو.